حضرت امام حسن بصری رضی اللہ تعالیٰ دی بارگاہ میں جاندیاں سن با پردہ ہو کر. اس ویلے اہتمام ہوندا سی خواتین دا الگ. ہن بھی جدوں محفل ہوندی کسی جگہ تے خواتین دا الگ اہتمام. شادی آل دی بات نہیں کر رہا. اللہ تعالیٰ اس نحوست تو سانو سارے محفوظ فرمائے. شادی حال میں پروگرام ہوئے، شادی فنکشن ہوئے تے خواتین دا الگ اہتمام ہونا چاہیے، بندیاں دا الگ اہتمام ہونا چاہیے. تے آپ جناب جاندیاں سن امام حسن بصری دے شاگردی اختیار کیتی سی، واعظ و نصیحت سندیاں سن. امام حسن بصری او نے جنہاں نے 20 سال مولا کائنات علی شیر خدا دی غلامی اختیار کی تھی. حضرت رابعہ آپ دے معاصرین وچوں نے. حضرت امام حسن بصری دے آپ ایک باری آ رہے سن. حضرت امام حسن بصری تے آپ ایسن سمندر ساحل تے حضرت رابعہ ذکر خدا وچ مشغول سن. تے جدوں حضرت امام حسن بصری نو ویکھیا نا تے انہوں نے مصلی پایا دریا اندر پانی اتے کھڑے ہو کے نماز پڑھن لگ پے. حضرت امام حسن بصری مصلی پایا دریا اندر تے پانی دے اتے بہندے پانی اتے جاری پانی اتے مصلی بچھا کے نماز شروع کر دیتی. جدوں سلام پھیریا نا ویکھیا رابعہ بھی ایتھے پھردی سی، او کدھر غائب ہو گئی. دائیں بائیں ویکھیا، اگے پیچھے ویکھیا، رابعہ نظر نہ آئی. جدوں آسمان وال ویکھیا تے جناب ہوا اندر فضا اندر حضرت رابعہ نے مصلی بچھایا ہے تے رب دی بارگاہ وچ سجدہ کیتا ہے تے آپ نے نماز مکمل کیتی تے تھلے منہ کر کے فرمایا حسن اگر تینوں رب نے طاقت دیتی ہے کہ تو بہندے پانی کو روک کے اتے نفل پڑھ سکنا ہے نا تے رب نے مینوں بھی پاور دیتی ہے میں ہوا مانو روک کے مصلی بچھا لے میں رب نے مینوں. لیکن اگے آپ نے فرما دیتا، وضاحت کر دیتی. اگے آپ نے وضاحت کی تھی، فرمایا پانی اتے مصلی بچھا لینا تے پانی اتے تیر لینا، پانی دے اتے کھلو جانا. فرمایا حسن اے کیڑا کمال ہے، اے تے سمندر دیاں مچھلیاں بھی کر لیندیاں. تے پھر اپنے اتے بھی گل کی تھی تے ہوا نو روک کے تے وچ مصلی بچھا لینا. اے بھی کمال کوئی نہیں، اے تے رب دی چھوٹی جی مخلوق مچھر تے مکھیاں بھی کر لیندیاں. اتنا کمال تے اتنی معرفت دے باوجود بھی آپ نے نہ اپنی شان بیان کیتی، نہ امام حسن بصری دی، نہ اپنے اندر تکبر تے غرور لے کے آئی تے نہ جناب دوسرے وال منسوب کیتا. فرمایا اے کمال کوئی نہیں، اے تے مچھلیاں بھی کر لیندیاں نے تے مکھیاں بھی کر لیندیاں نے. سانو رب دی بارگاہ چ عاجزی انکساری کرنی چاہیے.